اللہ پاک نے 18 نبیاں دا نام لیا ہے۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر سورہ انعام دے اندر ابراہیم علیہ السلام نو مخاطب کر کے، اسحاق علیہ السلام نو مخاطب کر کے، یعقوب نو مخاطب کر کے، نوح نو مخاطب کر کے، داؤد نو مخاطب کر کے، سلیمان نو مخاطب کر کے، ایوب پیغمبر نو مخاطب کر کے، یوسف نو تے موسیٰ نو مخاطب کر کے، ہارون نو تے زکریا نو مخاطب کر کے، اللہ نے یحییٰ تے عیسیٰ نو مخاطب کر کے، الیاس نو تے اسماعیل نو مخاطب کر کے، اللہ پاک نے یسین تے یوسف نو یونس نو مخاطب کر کے، اللہ پاک نے یونس نو تے لوط علیہ السلام اجمعین نو 18 نبیاں نو مخاطب کر کے فرمایا ولو اشرکو لحبط عنہم ما کانوا یعملون۔ او نبیو اگر تسی بھی شرک کر دے ہوندے تے تواڈے بھی اعمال خراب کر دیتے جاندے۔ تے کوئی نبی مشرک گزریا، کوئی نبی غیر اللہ کو منگن والا گزریا، انج ہویا بی آدم علیہ السلام تو بعد لوط علیہ السلام نے آدم علیہ السلام دی قبر تے سجدہ کیتا ہوئے۔ ثابت کرو دنیا پاکستان دے مسلمانوں، کوئی ایک دلیل وکھاؤ کہ ابراہیم علیہ السلام نے جناب نوح نو سجدہ کیتا ہوئے، جناب یعقوب علیہ السلام نے ابراہیم علیہ السلام دی قبر تے جا کے سجدہ کیتا ہوئے، چڑھاوا چڑھایا ہوئے، جناب عیسیٰ علیہ السلام نے جناب الیاس علیہ السلام نو منگیا ہوئے، جناب یوسف علیہ السلام نے حضرت یعقوب اپنے باپ کو سوال کیتا ہوئے تے منگیا ہوئے۔ ایسا جناب پورے قرآن دے کتاب کے اندر ایسی مثال ہی نہیں ملدی۔ اور سونے مثال کیوں نہیں ملدی کہ اللہ یسجدون للہ، سجدہ رب دا حق ہے۔ اور اللہ فرماندے نے شرک کرنے والے دے نقصان کی نے، فرمایا من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ، فرمایا لوگو اللہ پاک نے مشرک دے اتے جنت نو حرام کر دیتا ہے، وہ جنت چ نہیں جا سکے گا۔ حرم اللہ علیہ الجنہ تے اگے فرمایا وَمَأْوَاهُ النَّارُ، جہنمی جڑے نے انہاں دے اندر مشرک ہمیشہ جہنم اندر رہن گے۔ تے اگے سنو تے میرے پیغمبر فرماندے نے مشرک بندے دی بخشش بھی نہیں کیتی جائے گی۔ قرآن اللہ فرماندے نے سورہ نساء دے اندر اللہ فرماندے نے ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذالک لمن یشاء ومن یشرک باللہ فقد افترى اسما عظیما۔ رب کہندا ہے بے شک اللہ مشرکانو نہیں بخشدا، مشرکانو نہیں معاف کردا۔ اللہ پاک نال جنہ شرک کیتا ہے اللہ نے انہاں نو معاف کرنا بھی کوئی نہیں تے انہاں دی توبہ بھی قبول جے نیتوں کرن تے پھر گل بنے۔ رب کہندا ہے توبہ تو علاوہ انہاں دا چارہ نہیں، اپنے شرک تو جب تک توبہ نہ کر جان۔ تے میرے پیغمبر فرماندے نے مشرک جڑا ہوندا ہے او بڑے ظالماں دے اندر او دا نام اللہ دے ہاں درج کر دیتا۔ لقمان علیہ السلام لقمان حکیم دا ذکر اللہ پاک نے قرآن پاک اندر کیتا ہے۔ پتر نو کہندے نے یا بنیا لا تشرک باللہ ان الشرک ظلم عظیم۔ اے میرے پتر میری ایک تین وصیت ہے کہ میرے آپ بیٹے رب نال شرک نہیں کرنا، کیونکہ شرک بڑا بڑا ظلم ہے۔ میرے آپ بیٹے جناب لقمان حکیم کہندے نے اپنے پتر نو کہ رب نال شرک کرنا۔ پتر نو سارے نو مہنگی وصیت کی تھی ہے۔ اسی تے پتران نو کہنے نا پتر آ تو فلاں کام جڑا ہے نا تے تو کر کے رہنا ہے، پاویں چاچے نہ لڑائی ہو جائے، پاویں چاچے نو مار دے، پاویں مامیاں نو مار دے، پر تو ایس کام تو بات نہیں آنا۔ اے ساڑیاں وصیتاں نے
تے اللہ والا وصیت کردا میرے بیٹے رب نال شرک نہیں کرنا بڑا بڑا ظلم ہے. اور میرے پیغمبر دی حدیث ہے, حدیث دے اندر حضرت عبداللہ بن عمر راوی نے میرے پیغمبر نے فرمایا لوگو گل سنو الظلم ظلمات یوم القیامت, قیامت والے دن ظلم قیامت والے دن کئی اندھیریاں دی شکل دے اندر آئے گا. ایک اندھیرا کیویں دا آئے گا؟ فرمایا ظلم شرک ظلم میں تے ظلم اندھیرا ہے تے اندھیرے قیامت والے دن ظالم بندے نو گھیر لین گے. پل صراط دا اندھیرا ہوئے گا قیامت والے دن مشرک بندے نو پل صراط دے اندھیریاں دے اندروں گزرنا پوے گا. قیامت والے دن جنت دے رستے دے اندر مشرک بندے واسطے اندھیرے اللہ پاک کر دے گا, نہیں گزر سکے گا تے جنت دے اندر نہیں پہنچ سکے گا. پھر جہنم دیاں گھاٹیاں دے اندھیرے مشرک بندے واسطے, کیونکہ انہو لا یحب الظالمین, اللہ ظالمہ دے نال پیار نہیں کردا, اللہ ظالمہ نال چنگا سلوک نہیں کردا. تے میرے پیغمبر فرماندے نے جڑا مشرک بندہ ہے وہ انجی سمجھے کسی نے انہوں آسمان تو زمین تے سٹ دیتا ہے, زمین تے نیچے گرے ہے, انہوں نے پرندیاں نے چک لیا ہے, مشرکاں لوگاں نو چک کے کسی دور جٹیل میدان دے اندر پھینک دیتا ہے. جڑا مشرک بندہ ہے حدیث ہے اور قرآن دی آیت دا بھی ترجمہ ہے. اللہ فرماندے نے مشرک دا حال ہے کہ واحد بندہ سی تے انہوں زمین تے شرک نے سٹ دیتا ہے, انہیں توحید نو چھڑیا آسمانہ تو زمین تے جا پیا.